يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وجاء إخوة يوسف فدخلوا عليه فعرفهم وهم له منكرون ولما جهزهم بجهازهم قال ائتوني بأخ لكم من أبيكم ألا ترون أني أوفي الكيل ألا ترون أني أوفي الكيل وأنا خير المنزلين فإن لم تأتوني به فلا كيل لكم عندي ولا تقربون اور آئے جناب یوسف علیہ السلام دے پرا جناب یوسف علیہ السلام کو لے یوسف پیغمبر نے ویکھدے ہی انہاں نوں پہچان لیا او جناب یوسف علیہ السلام نو نہ پہچان سکے تے جس ویلے انہاں دا سامان تیار کیتا اللہ دے پیغمبر حضرت یوسف علیہ السلام فرمان لگے کہ تواڈے باپ والوں ایک تواڈا بھائی ہے اگلے پھیرے انہوں بھی لے کے آیا جے تسی دیکھتے نہیں جے میں وزن بھی پورا دینا وا مہمان نوازی بھی بڑی کرنا وا تے جے تسی اگلے پھیرے اپنے بھرا نوں نہ لے کے آئے تے پھر بے شک میرے کول آیا جے بھی نہ میں تانوں گلا کوئی نہیں دینا ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ سارے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو آج بھی اللہ مالک دی توفیق نال سورہ یوسف دیاں 13ویں پارے وچوں 3 آیتاں تواڈے سامنے پڑھیاں نے اللہ مالک کے دعا ہے اللہ سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور مینوں اور تساں نوں سبنا نوں مولا کریم عمل دی توفیق عطا فرمائے جناب یعقوب علیہ السلام نے دیکھیا کہ لوگ مصر وچوں گلا لے کے لنگتے نے اور ویسے بھی شامی قافلے کے ذریعے
حضرت یوسف علیہ السلام دیاں تعریفاں سن چکے سن کہ مصر دا جڑا والی ہے نا بڑا مہمان نواز ہے، بڑا نیک ہے، لوگاں دی بڑی قدر کرتا ہے۔ جناب یعقوب علیہ السلام فرمان لگے اے جڑیاں صفتاں نے نا اے انبیاء والیاں نے، اگر میرے سے بڑھاپا یا ضعیفی کمزوری نہ ہوندی تے میں ایہو جے بندے دی جا کے زیارت کرنی سی۔ اپنے بیٹیاں نو سد کے فرمان لگے اے دیکھو قید سالیاں دا دور ہے تے لوگ مصر وچوں غلہ لے کے آ رہے نے تے سنے مصر دا حکمران بڑا چنگا بندہ ہے تے تسی بھی چلے جاؤ غلہ لے آؤ، جا کے میرا حوالہ دینا، میرا سلام بھی کہنا۔ تے کہن لگے ابا جی ساڈے کول تاں پیسے کوئی نہیں تے اسی غلہ کادا خرید کے لیاواں گے۔ اللہ دے پاک پیغمبر حضرت یعقوب علیہ السلام فرمان لگے آ تہاڈی ماں دیاں کچھ چوڑیاں پئیاں نے تے کچھ بابے اسحاق علیہ السلام دیاں نشانیاں نے، اے لے جاؤ تے جا کے عزیز مصر نو دسیا جے کہ اسی نبیاں دی اولاد ہاں، سانو غلہ دے دیو تے جاؤ اللہ دی سپرد میرے بیٹیو، جاؤ اللہ دی سپرد مصر چلے جاؤ۔ جناب یعقوب علیہ السلام دے بیٹے 10 بیٹے شیراں ورگے جوان خوبصورت نوجوان اے جا رہے ہیں۔ ویسے حالت کیسی ہے انہاں بیچاریاں دے لباس پھٹے نے تے اے اونٹاں دے چرواہے نے، جنگلیاں جیسی چھیڑواں جیسی زندگی گزارنے والے۔ تے جناب یوسف علیہ السلام نے نا طریقہ اے اپنایا سی، جڑا بندہ آندا سی نا او دا نام جناب یوسف علیہ السلام نو پیش کیتا جاندا سی کہ حضرت فلاں جگہ تو فلاں آدمی غلہ لین واسطے آیا، فلاں جگہ تو فلاں آدمی غلہ لین واسطے آیا۔ جناب یوسف علیہ السلام اس انتظار چ سن کہ وہ اللہ دے وعدے کدوں پورے ہوندے نے، وہ جڑے رب نے نا میرے نال خوچ وعدے کیتے سی جانتے ہو نا، قرآن نے دسے اللہ فرماندے نے فلما ذهبوا به واجمعوا ان يجعلوه بغيابة الجب وأوحينا إليهم لتنبئن بأمرهم لا جدوں جناب یوسف علیہ السلام نو کھوچ سٹن لگے اللہ پاک نے فرمایا فوراً ہی بری کر دیتی، اے میرے پیغمبر یوسف گھبرائی نہ، جڑے تینوں اج کھوچ سٹ رہے نے ایک دن آن والا ہے مصر دے اندر اے تینوں سلام کر رہے ہون گے۔ جناب یوسف علیہ السلام 40 سال دا عرصہ بیت گیا ہے، 40 سال دا عرصہ لنگ گیا ہے، وہ ڈیکدے پہنے اللہ سونیا تیرے کدوں وعدے پورے ہون گے؟ اے تے اللہ دیاں مرضیاں نے نا، اے رب دیاں مرضیاں نے، چاہے تاں اج پتر نو ماں کولو جدا کرے تے کل میل دے ویک۔ موسیٰ علیہ السلام نو ماں کولو جدا کر کے تے تجھے دن ملاپ کرا دے وے، اے او دیاں مرضیاں نے۔ او چاہے تے یوسف علیہ السلام نو باپ کولو جدا کر کے تے 40 سال تک چیتا ہی بلا دے وے۔ کیا جی مرضی آنا ہے نا؟ یعقوب علیہ السلام نو تا پتا کوئی نہیں سی میرا یوسف کتھے، تے یوسف علیہ السلام نو تا پتا سی نا میرا بابا کنان چ بیٹھا ہے۔ ایتھے ایک سوال پیدا ہوتا ہے کہ انہوں نے اپنے پیو نو سنیا کیوں نہیں کلیا؟
چٹھی گھل سکتے سن یا جیل چوں کوئی پیغام گھل سکتے سی یا جدوں مصر چائے کوئی سنیا گھل سکتے سی. مفسرین نے لکھے ہیں کئی بار جناب یوسف علیہ السلام نے پروگرام بنایا کہ بابے نو خط لکھ دے ہیں ابا جی تسی کیوں پریشان ہو مینوں تے رب نے مصر دا تخت دے چھڈیا ہے. مولوی عبدالستار مرحوم نے بڑی پیاری بات لکھی آندن ایک دن خط یعقوب نبی ول تے لکھے آنا نبی پیارے امروں باہر قدرت کسنو حاکم بھی سرکارے جدوں تیار لفافہ کیتا جدوں تیار لفافہ کیتا قاصد پیش بلایا تے خبر نہ بھیج یعقوب نبی نو امر خدا فرمایا تے سن کے حکم الہی یوسف ہم دربانا کیتا تے دلوں بجانو امر رضا پر صبر پیالہ پیتا قاصد تیار کیتا ہے اتو وہی آ جاندی ہے میرے پیغمبر یوسف اجے تیرے بابے دا امتحان مکمل نہیں ہویا اجے تیری ازمائش بھی مکمل نہیں ہوئی اس واسطے باپ نو اطلاع نہیں ہو دے سکتا تے ہن وعدے پورے آن دے دن نیڑے نیڑے آ گئے نے 10 برا یوسف علیہ السلام دے اے جناب کنان چوں آئے تے مصر دے اونا دناں چ 4 گیٹ سن 4 دروازے مصر دے ایک دروازے تے پہنچے منشیاں نے کہا اپنے نام درج کراؤ انہاں نے اپنے اپنے نام درج کروائے تو کون ہے میرا نام یہودا ہے تو کون ہے میرا نام شمون ہے تو کون ہے میرا نام ربیل ہے فلانا میں علاوہ بن یعقوب 12 پراواں نے اپنے اپنے نام لکھا دیتے انہاں دے نام جناب یوسف علیہ السلام دے پیش کر دیتے گئے اللہ دے پیغمبر اپنے پیو جائے ویراں دے نام پڑھی جا رہے نے تے پرانے منظر یاد آ جاندے نے او پرانے دن یاد آ جاندے نے اللہ دے پیغمبر حضرت یوسف علیہ السلام روئی جاندے نے تے نال پیغام دین والے پیغام دیندے نے حضرت ایک کنانی بندے عبرانی بولی بول دے نے اے تانوں ملنا چاہندے نے آپ فرماندے نے انہاں نوں دربار چ پیش کیتا جائے جناب یوسف علیہ السلام دے ویر حضرت یوسف علیہ السلام دے سامنے جاندے نے اللہ دا قرآن بول پیندا ہے وجاء اخوات یوسف حضرت یوسف علیہ السلام دیکھی جا رہے نے اے تے ہوئی میرے ویر نے آپ دیاں نظراں پراواں دے چہریاں تے جم جاندیاں نے نام ویکھ رہے نے آؤ برائے جنہیں مینوں چپیڑاں بہتیاں ماریاں سن آؤ برائے جنہیں تماچے بہتے مارے سن اینے ٹھڈے بہتے مارے سن آؤ جنہیں چھری کٹ لی تھی میں اللہ دے نبی یوسف علیہ السلام نو قتل کر دینا ہے قرآن کہندا ہے فَعَرَفَهُمْ اللہ دے پیغمبر حضرت یوسف علیہ السلام نے ایک ایک نو پہچان لیا خیال لیا آپ فلانن آپ فلانن آپ فلانن قرآن آدھے وَهُمْ لَهُ مُنْكَرُونَ انہاں نو کوئی پتہ نہیں تخت تے کون بیٹھا ہے انہاں دے ذہن چ سی 40 سال ہو گئے نے وہ کسے گھر نوکری کردا ہوے گا مصر چ کسے گھر نوکر لگا ہوئے گا یوسف کتھوں فرمایا تسی کون جی ہوئے کتھوں آئے جے جیسی کنان چوں آئے ہیں کون ہوندے جے جیڑی بولی او بولن نبی رب دا اوہی بولی بولے کون ہوندے جے اج جسوس تا نہیں جے ساڑھے ملک دی جسوسی کرن تے نہیں آج نہیں جی ساڑھا باپ نبی ہے یعقوب علیہ السلام اسی کو پیو دی اولاد ہیں تواڈے باپ دا کی نام ہے
جی یعقوب علیہ السلام کنے بھرا جے بھراواں نال گل کرن تے جی کردا ہے نا اللہ تہاڈا بھی کرے اللہ بھراواں نال بولن تے جی کرے پر ہن دشمنیاں ہی بھراواں نال اللہ کون جی ہو تسی جی اسی اکو پیو دی اولاد ہیں کنے بھرا جے جی 12 سا آپ فرماندے نے 12 سا یہ کی مطلب ہے تسی 10 نظر آ رہا جی کہندے جو 12 سا 2 کتنے نے ایک نو تو جی نکیا ہوں بگیاڑ کھا گیا کیوں جی جھوٹے پیر ہوتے نے یوسف علیہ السلام بچے بچے ہاتھ دے ہون گے نا بھی آؤ بیٹھا جنوں بگیاڑ نے کھادا جنگل چ گم ہو گیا تے فرمایا دوسرا وہ دا پیو نال پیار بڑا ہے پہلے بھی جدائی چ بابا رو رو کے بڑا پریشان ہے ابے بھی دل جوئی واسطے نا انہوں کول چھڈیں فرمایا سچی گل کر رہے ہیں جی ہاں جی سچی کر رہے ہیں اچھا ٹھیک ہے اگلی باری آؤ تے انہوں پھر لے کے آ جائے پتہ لگے سچے ہو کہ جھوٹے ہو رب دا پیغمبر چاہتا ہے بھاویں مینوں مارن والے نے پر بھرا مینوں دستے ہی رہے جناب یوسف علیہ السلام فرماندے نے انہاں دے پھٹے لباس لا دیو کڈا نبی دا حوصلہ ہے انہاں دے پرانے لباس لا کے شہانہ لباس پہنا دیو انہاں نو عام مہماناں والی جگہ نہیں رکھنا شاہی مہماناں چ رکھنا ہے انہاں نو روٹی چنگی دینی ہے کھانا چنگا دینا ہے چنگی خدمت کیتی یوسف علیہ السلام نے اپنے ویران دی بھراواں نو کنان بھول گیا ہن چنگا خان شاہی محلے چ چنگا لباس چنگے تھائیں سون بڑی با او ایک دن بیٹھا چیتا آ گیا پچھلے دا چیتا ہی بھلا دتا جے ابا جی کیا دے ہون گے جناب یوسف علیہ السلام نو کہندے نے عزیز مصر اسی اجازت چاہنے ہاں ساڈے ابا جی اڈیک دے ہون گے آپ فرماندے نے ہونے میں کرو انہاں دیاں بوریاں بھر دیو جی ساڈا جڑا بھرا نہیں آیا او دے لئی بھی گلاں دے دیو جناب یوسف علیہ السلام فرماندے نے ایک اونٹ سامان دا لد کے او دے لئی بھی دے دیو جی ابا جی لی بھی اونٹ دے دیو اللہ دے پیغمبر فرماندے نے ایک اونٹ سامان دا لد کے ابا جی لی بھی دے دیو قرآن کہندا ہے وَلَمَّا جَهَزَهُمْ بِجَهَازِهِمْ جدوں انہاں دے سامان تیار کر دیتے جناب یوسف علیہ السلام انہاں نو ویکھی جا رہے نے فرماندے نے قَالَ ائْتُونِي بِأَخٍ لَكُم مِّنْ أَبِيكُمْ اگلے پھر ایک اپنے بھرا نو بھی لے کے آیا جے جڑا تہاڈا متریا بھرا ہے تہاڈے باپ والوں سکا بھرا ہے الا ترون انی اوفی الکیل دیکھ دے ہو نا میں بوریاں بھی بھر کے دینا وا وانا خیر المنزلین تے میں تہاڈی مہمان نوازی بھی بڑی کیتی ہے تے نال ہی فرما دیتا فَإِن لَّمْ تَأْتُونِ بِهِ جے انہوں نہ لے کے آئے فلا کیل لکم عندی تے تانوں دانا ایک بھی کوئی نہیں دینا ولا تقربون تے میرے شہر چ بھی نہ آیا جے تے بھرا کیاں دینے قالوا سنراود عنہ اباہ وانا لفاعلون ابا جی او دا وساطہ نہیں کھاندے پر اسی کوشش پوری کران گے جناب یوسف علیہ السلام فراواں دیاں حالتاں دیکھ کے بڑا رحم آ رہا ہے تے کی آندے نے وقال لفتیانہ اجعلوا بساطہم فی رحالہم لعلہم یعرفونہا اذ انقلبوا الی اہلہم لعلہم یرجعون اپنے نوجوانوں نو کہندے نے جڑے گلاں من کے دیندے سن آپ پردیسی جڑے پیسے لے کے آئے نے
جیڑی پونجی لے کے آئے نے، جیڑی میرے باپ دیاں نشانیاں لے کے آئے نے، اجعلو بساطہم فی رحالہم، انہاں دیاں اکھاں تو بچا کے اے سارا کچھ انہاں دیاں بوریاں چی پا دیا جے۔ اس واسطے پتہ نہیں میرے ابا جی دے گھر کچھ ہو رہا ہے کہ نہیں، یا یہ پھر دوبارہ نہ آن، ساڈے کول پیسے کوئی نہیں، یا پھر اس واسطے اے دا باپ، انہاں دا باپ اے نبیاں دا کرانا ہے، اے جدوں ویکھن گے ساڈے پیسے واپس آ گئے نے تے انہاں پیسیاں نوں اے مینوں واپس کرن واسطے ضرور آن گے۔ دل کی چاہتا تھی کہ میرے فرا میرے بوئے تے بار بار آن، فرا 12 اونٹ لد کے سامان ڈل جا رہے ہیں، رات گلا کرنے یار بڑی انہیں خدمت کی، بڑی سیوا کی، بھلا کیوں کی سیوا؟ ایک کہنے لگا تو انہوں نے دیکھا ہے بھی تسی بڑے بڑے تاجر ہیں، دوجا کہنا نہیں تہاڈی غریبی ویکھ کے انہوں ترسایا، اور تیجا کہنا میں گلاں پہ مار دے تہاڈے پیو واسطے تہاڈی عزت کیتی انہوں بے انہاں دا پیو نبی۔ اللہ اکبر، اللہ گھر گئے نا تے جاندیاں ہی نا ابا جی نوں کہن لگے قالوا یا ابانا منع منا الکیل، ابا جی بادشاہ بڑا چنگا ہے، بڑا مہمان نواز ہے، بڑا خدا ترس، دعا کرو اللہ سانو بھی کوئی نیک حکمران دے دے، یا اللہ ان بتیرا چر ہو گیا ہے ظلم سہندیاں نوں جان ساڈی چھڑوا دے نہ کولوں، اللہ ساڈے ملک دے حال تے رحم فرما دے، اللہ تو یہ حفاظتاں فرما دے، کنے چور تے کنے ڈاکو چمبڑے نے اس ملک نوں لٹن لی تے مولا تو انہوں محفوظ فرما دے۔ آندے نے غیر مذہب دے بندے نا، غیر مسلم بندے وہ بیٹھے کہ کہنے لگے بھی رب ہے کہ نہیں ہے گا، کہ کہنے لگے رب ہے گا، انہوں نے پوچھا یہ نشانی کی بھی رب ہے گا، کہنے لگے بھی دیکھو پاکستان قائم ہے، اندروں بھی لوگ لٹ رہے ہیں باہروں بھی لٹ رہے ہیں پھر بھی قائم ہے، یہ مانا رب ہے گا، کیوں یہ ہے رب کے نہیں ہے رب۔ اللہ اللہ اس ملک دی حفاظت فرما دے، اللہ تو نظر کرم فرما دے، رحمت فرما دے، اللہ انہوں ہدایت دے دے بھی جمعے ٹائم تے بتی بند نہ کرن، تو یا پھر اپنی رحمت دا پکھا چلا دے تیری کری لوڈ سڑک گے، کوئی رب کو لوڈ سڑک کوئی نہ وہ دے پکھے چلتے ہی رہتے۔ اللہ مولا قریب آ جڑے میرے دوست بزرگ گرمی چ بیٹھے نے تو جنت دے سائے نصیب فرما دے۔ ابا جی بندہ بڑا چنگا ہے، بڑا مہمان نواز، تہاڈا نام سن سن کے ساڈے تے بڑی انہیں مہربانی کی، ایک شرط لاتی بابا کہندا کی کہندے نے منع من الکیل، انہیں پابندی لا دیتی ہے کہ اپنے بھرا نوں لے کے آیا جے تاں گلا ملے گا، تے ابا جی ہن تسی ساڈے نال فارسل مانا اخانا نقتل، ابا جی ہن بنیامین نوں وی کلیا جے نقتل، ایک اونٹ گلے دا ہور مل جائے گا، ایک اونٹ سامان دا اور مل جائے گا، وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، تے ابا جی اسی تیرے پتر بنیامین دی حفاظت کریں گے۔ ایک بڑا بندہ جھوٹ بولے تو دا جھوٹ پھڑیا جائے اعتبار کوئی نہیں رہ جاندا۔ اللہ دا نبی کی آندا ہے قَلْ قَالَ هَلْ آمَنُكُمْ عَلَيْهِ إِلَّا كَمَا أَمِنْتُكُمْ عَلَىٰ أَخِيهِ مِنْ قَبْلُ فَاللَّهُ خَيْرٌ حَافِظًا وَهُوَ أَرْحَمُ الرَّاحِمِينَ۔ اور جان دے ہو یوسف وراں بھی تسی ایویں آکھیا سی، ہن میں تواڈے اعتماد تے پتر نوں نہیں کھلاں گا، ہن میں اللہ دے اعتماد تے کھلاں گا۔ اگے میں تانوں آکھیا سی میرے یوسف دا خیال کریا جے،
تے ہن میں رب نو آکھاں گا اللہ میرے پتر دیاں حفاظتاں تو فرما دئی ولما فتحوا متاعهم گلاں باتاں کر کے بوریاں کھولیاں وجدوا بضاعتهم ردت الیہم تے بوریاں کھولیاں تے وچوں سامان نکل پیا وہ پیسے تے پونجی نکل پئی قالوا یا ابانا ما نبغي هذه بضاعتنا ردت الینا ونمیر اهلنا ونافذ اخانا ونبتاد كيل بعير ذلك كيل يسير ابا جی سانو اور کی چاہیے تک اسی گلا بھی لے آئے ہاں پیسے بھی واپس آ گئے نے ہوں اسی پھر جاواں گے تسی تیاری کرو من جاؤ یوسف علیہ السلام ساڈے نال جان گھر والے لی سامان لے آواں گے ابا جی تے اسی تانوں یقین دلانے ہاں کہ بنیامین دی حفاظت کراں تے ایک بار ڈنگ لگا ہوئے نا بندہ پھر دوبارہ ڈنگ نہیں کھاندا کہاں جی ہاں جی ہے نا نبی پاک نے فرمایا مومن ایک کھڈ وچوں دو بار ڈنگ نہیں کھاندا بابا کہنے لگا ہن ایویں نہیں میں ہن بنیامین نو تہاڈے نال ایویں نہیں کرنا قال لن ارسلہ معکم حتی تؤتون موثقا من اللہ لتأتوننی بہ الا ان یحاط بکم فلما اتوہ موثقہم قال اللہ علی ما نقول وکیل مینوں پہلا حلف دیو تے پھر بنیامین نو کلاں گا پکا وعدہ کرو ہاں میرے نال ہاں جے موت آ جائے تے وکھری بات تسی میرے نال پکا وعدہ کرو کہ حلف نامہ پیش کرو ابا جی جے زندہ رہن تے بنیامین نو لے کے آواں گے جے موت آ گئی تے مالک دے وس جدو پترا نے نا حلف نامہ دیتا نا تے نال بابا کہنے لگا واللہ علی ما نقول وکیل پترو سن لو اور تے گواہ کوئی نہیں اللہ وکیل ہے کہوں جی کون ہے اللہ کار ساز ہے اللہ مددگار ہے جو بندہ رب نو گواہ بنا دے وے اللہ مدد کرتا ہے کہ نہیں پر اج کل دے مسلمانوں دی نہیں اے ٹڈوں کھوٹے ہوندے آ تے اتوں اونترے آندے آ میرا تیرا خدا دامن آندے آ کہ نہیں اور جدو بندہ نیتوں کہے نا اللہ دی قسم رب دی مدد ہوندی صحیح بخاری چ لکھیا جاؤ بخاری پڑھ کے دیکھو ایک بندے نو پیسہ دی لوڑ پی گئی تے لوڑ بھی کنی 1000 دینار دی 1000 دینار 1000 دینار ہوئے تے 5 کلو سونا بنتا ہے 5.5 کلو سونا 1000 دینار کیوں جی کسی کو 5 کلو سونا ہوئے تو کیا کہنے ہوتے یہ کہندا چودھری جی مینوں 1000 دینار دی لوڑ پی گئی ادارے دے دے انہیں آپ کو گواہ پیش کر پتہ کی آندا ہے آندا تواڈے شہر سے مینوں کوئی نہیں جانتا میں بڑی دوروں آیا تواڈے شہر سے مینوں کوئی نہیں جانتا تے جا بخاری دی حدیث آندا میرا تیرا خدا دامن انہیں 10 کدن دیں گا کہندا فلانے دن 10 دنوں یا 15 دنوں یا مہینے یا فلاں دن دے دیں گا انہیں زامن تیرا زامن ہے اللہ ساڈے ایک بندے میں گل سلائی ایک بندے نے نا آپ دی ماں کو لے لے پیسے امی منجی پکی کھلی ہے کہ میں نا پیسے دے دے تو میں تینوں منجی دے دیاں گا انہیں پتر من تیرے یقین نہیں کچھ زامن دے انہیں امی میرا تیرا خدا دا منجی باہروں باہروں منڈی چھوڑ دیتی انہیں لیا پیسے پتا کی آندا ہے آپ دے زامن نو آکھا مینوں دے میں تینوں دے دیاں گا ہیرا پھیری اے آندا ہے میرا تیرا خدا زامن انہیں ٹھیک کہ تو بڑی تو ذات ہی کوئی نہیں کہ جس دن وعدہ سی
سمندری سفر سی، اے بندرگاہ تے پہنچیا، جگاں دے پیر فرماندے نے اینو جہاز کوئی نہ لبیا، تے آسمان والے منہ کر کے کہندا ہے اللہ اج میرا وعدہ ہے کہ تیری ضمانت دتی ہے کہ مولا کریمہ کتے وعدے دی خلاف ورزی نہ ہو جائے۔ حدیث پاک چ لکھیا ہے ایک لکڑی لے کے تے لکڑی نو کریت کے او دے وچ 1000 دینار پا دتا تے ایک پرچی لے کے رکھ دتی، اتوں موم دے نال منہ بند کر دیتا تے لکڑی سمندر چ ریڑ دیتی۔ آسمان والے منہ کر کے آندا ہے اللہ سونے اج وعدہ ہے کہ ضمانت تیری دتی ہے تے مولا کریمہ جدے نال وعدہ ہے اونوں اے لکڑی پہنچا دے تے جن پیسے لینے سی وہ بھی دریا دے کنارے تے بندرگاہ تے پھردا ہے۔ اج میرے بیلی نے پیسے لے کے آنا ہے، شاماں پہ جاندیاں نے کہ جناب جہاز لگیا کوئی نہیں، یہ پریشان ہے پتہ نہیں کی گل بن گئی ہے۔ انہیں جناب کی ویکھیا پانی ادھر نو جاندا ہے تے لکڑی اوپر لے بہن نو ترتی آندی ہے تے اے دے سامنے آ کے بالکل کھلو جاندی ہے، بالکل سامنے آ کے کھلو گی، ایتھے وہ کھڑا تے بالکل دے پیراں دے کول آ کے نا لکڑی کھلو گی۔ اللہ لکڑی پھڑ لی، چلو بالنی صحیح، موڈے تے رکھ لی، کر لے گیا، گھر والے نو آندا جہاز کو نہیں لگا آ لکڑی تو چلو بالن تو بن گیا، لیا کوڑا لیا، انہیں کوڑا لیا نا تے ٹکا ماریا نا تے کائنات دے سردار فرماندے نے وچوں چھن چھن کردہ 1000 دینار نکل گیا، نال پرچی بھی لکھی بھائی جان معذرت ہے کہ اج جہاز مینوں نہیں ملیا تے میں تہاڈا 1000 دینار کلیا ہے پانی دے ذریعے تے مینوں امید ہے انشاءاللہ اللہ پہنچا دے گا تے بڑا خوش ہے۔ 2-4 دنوں بعد جہاز مل گیا تے پھر آیا 1000 دینار ہور لے آیا تے آ کے کہندا ہے دیکھو ایمانداری کیسی، آ کے کہندا ہے بھائی جان اس دن مینوں جدوں وعدہ سی نا جہاز نہیں ملیا تے اج میں تہاڈے پیسے لے کے آیا تے معذرت معاف کرنا 2-4 دن لیٹ ہو گیا معاف کرنا۔ وہ کہندا ہے نہیں جڑا لکڑی دے ذریعے کلیا سی تیرے ضامن نے پہنچا دیتا۔ اللہ سانو بھی ایمان نصیب فرمایا، اللہ ایمان کی دولت نصیب فرما دے، تو بھی کوشش کریا کر کے وعدہ کبھی پورا ہو جائے گا، پر تو تک قسم پائی بھی وعدہ پورا کرنا ہی نہیں۔ باپ بیٹے اللہ نو وکیل بنا رہے ہیں، واللہ علی ما نقول وکیل، کہندے نے یہ جڑی گل ہو گئی ہے تے اے اللہ پاک ساڈا گواہ ہے، کار ساتھ ہے، اللہ وکیل ہے۔ ہن پیغمبر دے 11 پتر اگے گئے سن تے لباس پھٹے سن، پاٹے لباس، ہن پیغمبر دے بیٹے گئے ہن شاہی لباس پہنے نے تے حالت بھی چنگی ہے تے کھاندے پیندے گئے نے، کھاندے پیندے گئے نے پیغمبر دے بیٹے تے پیغمبر نو فکر پہ گئی، اللہ دے پیغمبر نو فکر پہ گئی کتے میرے پترا نو نظر نہ لگ جائے، نظر بد نہ ہو جائے، کتے میرے پترا نو نظر بد نہ ہو جائے۔ اللہ اکبر اللہ، میرا ایک بھائی اقبال لاہور رہندے نے، انہوں نے اپنے مرکز نو اگے 1 لاکھ ہٹ دیتی، دعا کرو اللہ پاک انہوں دی والدہ دی قبر منور فرمائے، اللہ انہوں دے حال تے رحم فرمائے۔ انہوں نے مزید کیا بھی میں 50,000 ہٹ ہور دیاں گا، اللہ پاک انہوں دی نیکی قبول فرما لے۔ یہ بڑا بڑا منصوبہ ہے نا، جڑے جڑے بھی تعمیر کر رہے ہیں نا، دعا کرو اللہ پاک سبنا دے کاروبار برکتاں فرمائے، ہر قسم دی پریشانی کولوں محفوظ فرمائے۔ ویسے تو انہوں نے لکھا ہے کہ نام نہ لینا تے میں وہ نام لے دیتا، میں رکا بعد پڑھیا بارکہ اللہ انہوں نے نیکی قبول فرما لے۔ تو بھائیوں یہو جی نیکیاں قسمت نال ملدیاں نے نا،
قسمت دے سودے نے اللہ پاک ساڑیاں بھی قسمتاں جگا دے گی یہ ہن اٹا قیامت تک رہن گیاں انہاں نوں ثواب ملدا رہے گا اللہ پاک انہاں دے کاروبار وچ برکت فرمائے تو بھائیوں جناب یوسف علیہ السلام دے باپ حضرت یعقوب علیہ السلام انہاں نوں اے فکر پی گئی کہ میرے جڑے نے نا پتر 11 اے شیراں ورگے جوان نے تے اکو جہ قد نے تے کتے نظر ہی نہ ہو جائے کتے بد نظر نہ ہو جائے تے پتہ کی فرماندے نے قرآن کہندے نے قال یا بنیا وقال یا بنیا لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب متفرقات وما اغنی عنکم من اللہ من شیء ان الحکم الا للہ علیہ توکلت وعلیہ فلیتوکل المتوکلون اللہ دے پیغمبر جناب یعقوب علیہ السلام فرماندے نے اے میرے بیٹے ہو تسی مصر جا رہا جے تے ایک دروازے تھانی داخل نہ ہویا جے وَادْخُلُوا مِنْ أَبْوَابٍ مُتَفَرِّقَاتٍ وَادْخُلُوا مِنْ أَبْوَابٍ مُتَفَرِّقَاتٍ پترو مختلف دروازے تو داخل ہویا جے دو بیٹے اور دروازے ہوں دو بیٹے اور دروازے ہوں دو بیٹے اور دروازے ہوں وَمَا أُغْنِي عَنْكُمْ مِنَ اللَّهِ مِنْ شَيْءٍ تے میں تہاڈا اللہ والوں کوئی بھی کفایت نہیں کر سکتا ان الحکم الا للہ سب کچھ اللہ دے اختیار ہے علیہ توکلت وعلیہ فلیتوکل المتوکلون میرا تے بھروسہ اللہ تے ہی ہے تے چاہیے بندیاں نوں وہ بھی اللہ تے بھروسہ کرن اللہ دے نبی نو فکر پی گئی نظر بد نہ ہو جائے کہ بد نظر ہو جاندی جے نبی پاک نے فرمایا العین حق والسحر حق جادو بھی چل جاندا ہے تے بد نظر بھی ہو جاندی ہے آپ نے فرمایا بد نظر بندے نو قبری توڑ دیندی ہے بد نظر اونٹ نو ہانڈی چ پوا دیندا ہے اس واسطے کوئی سونی چیز ویکھو تے ماشاءاللہ لا قوت الا باللہ پڑھیا کرو کی پڑھنا ہے ماشاءاللہ لا قوت الا باللہ صحیح بخاری چ لکھے ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم مائی ام سلمہ دے گھر گئے نا تے آپ نے ویکھیا کہ بچی پھرن ڈئی سی او دا رنگ زرد اور میں نو کی یا رسول اللہ پتہ نہیں کی اللہ دے پیغمبر فرماندے نے اینو تے بد نظر ہوئی پی ہے بد نظر تے دم کدے کولوں کروایا آپ فرماندے نے نہیں میری ہے ایسا تو دم کر دے ایسا صدیقہ کولوں دم کروایا جنوں نظر ہو جائے نا کسی دی بد نظر سن لو دا علاج آپ نے فرمایا جدی نظر ہوئے نا جدی نظر ہوئے او وضو کرے تے وضو کر کے جنوں نظر ہوئی ہے انہوں نوا دیو اللہ بد نظر کو شفا عطا فرما دیں گے بد نظر ہو جاندی تے جناب یعقوب علیہ السلام نا فرما دے نے پتروں ایک دروازے تھی داخل نہ ہویا جے بلکہ مختلف دروازے تو داخل ہویا جے جناب یوسف علیہ السلام دے پرام کنان چو نکل پے بابا دعائیں پیا دیندا ہے اللہ میرے پترانو خریت نال پہچاویں میرے بیٹیاں نو خریت نال پہنچائیں تے پرا یوسف علیہ السلام دیکھ اے بنیامین نو تانے دیندے نے بڑی قدر جی بنیامین دی بابا بھی نہیں اینو جدا کردا تے ویکھو جی بنیامین تا بڑا بڑا ہے مصر دا حکمران کہندا ہے بنیامین نو لے آؤ گے تے گلا ملے گا تانے پہ دیندے نے
جھڑکاں پہ دیندے نے جناب بنیامین سب کچھ برداشت کیتی جاندے نے قرآن کہندا ہے وَلَمَّا دَخَلُوا مِنْ حَيْثُ أَمَرَهُمْ أَبُوهُمْ وَمَا كَانَ يُغْنِي عَنْهُمْ مِنَ اللَّهِ مِنْ شَيْءٍ إِلَّا حَاجَةً فِي نَفْسِ يَعْقُوبَ قَضَاهَا وَإِنَّهُ لَذُو عِلْمٍ لِمَا عَلَّمْنَاهُ وَلَكِنَّ اکثر الناس لا یعلمون پتروں میں ہی داخل ہوئے جنہیں بابے نے آرڈر دیتا تھی اللہ نے اے یعقوب علیہ السلام دا ایک دل چ خیال تھی انہیں پورا کر لیا انہوں بھی پتا ہے کہ نفع نقصان دا مالک اللہ ہی اللہ اکبر اللہ اسے مفسرین نے لکھے ہیں سارے لنگ گئے میری امیر پھر کلا رہ گیا کہ پرا یاد آ گیا پھر گئے جویں گئے جناب یوسف علیہ السلام فرماندے نے تفسیر مظہری دے اندر لکھے ہیں آپ فرماندے نے انہاں مہماناں نوں دوواں نوں بٹھا کے تے کھانا کھلاؤ دو بٹھا کے کھانا کھلاؤ دو بہ گئے 10 پرا دو بیٹھ گئے تے بنیامین اکلا کھڑا ہے تے روئی جا رہے ہیں مولی عبدالستار مرحوم تڑپ گئے فرماندے نے تازہ زخم لگا وچ سینے تازہ زخم لگا وچ سینے تے کیتا ہے اثر جدائی تے میں کیوں اج اکلا رہندا جے ہوندا میرا بھائی اوے ہر کم اندر ویر پیارے یا اللہ جنہاں دا ایک ویر دو دے چھٹ ہر کم اندر ویر پیارے ہر کم اندر ویر پیارے تے یاد شتابی آمل ہووے قدر معلوم تدائی جد قبران بچ جاول تے رووے بنیامین کھلوتا رووے بنیامین کھلوتا تے پیش نہ جاوے کوئی درد پورا کوئی جو برسن بولے پائی پائی جناب یوسف علیہ السلام فرماندے نے تو کیوں کھڑا کلا کہ کہندے نے میرا ویر نکیاں ہوتے بگیار کھا گئے سی کہ میں سوچ رہا اج میرا بھی پرا ہوندا اسی بھی دوویں رل کے کھاندے تے یوسف علیہ السلام کی آندے نے میں تیرا تو میرا بھائی یار مینوں بھرا بنا لے تے بنیامین پتہ کی آندا ہے آندا تیرے ورگے بھرا من تے ہور کی چاہیدا ہے پر میری ماں دا نام روہیل ہے تیری ماں دا نام دا پتہ مینوں نہیں میرے باپ دا نام یعقوب ہے تیرا باپ پتہ نہیں کون ہے یوسف علیہ السلام فرماندے نے ایویں کر کے مینوں ماں جایا ہی سکا سمجھ لے میں تیرا تو میرا بھائی تے یوسف جان اسائی تے مائی جایا بھائی اپنا سمجھا ساڈے تائی تصور چی سمجھ لے کہ میں یوسف ہی ہوں میں نے اپنا پرا سمجھ لے پر بنیامین کہنے لگا کیویں پرا مننا رات پئی نا تے فرمایا دوواں دے کٹھے بسترے لا دے دوواں دے کٹھے بسترے بنیامین پھر کلا آکھے ہن میں کدے کول سواں گا یوسف علیہ السلام فرماندے نے تو میرے کول سو جا بنیامین نو نال سوا لیا اللہ حافظ لکھوی دی قبر منور فرمائے تفسیر محمدی چ لکھتے نے
بنیامین اپنے برا دا جسم سونگے آکھے خوشبو یوسف والی برا والی خوشبو ہے، پر ذہن پھر بدل جائے بھی او کتوں بار بار سونگے آکھے میرے برا دی خوشبو ہے تے او کتوں، پھر سوچے یوسف وہ ایڈا وڈا حکمران ہے، میرا برا تو جنگلہ چ رل گیا بگیار کھا گیا۔ اللہ اکبر، اللہ سویر ہوئی نا تے اتو اللہ والو آرڈر آ گیا، اللہ دے نے میرا یوسف ہن نہ پہچان کرا دے، ہن نہ اپنے ویر نو پہچان کرا دے۔ جناب یوسف علیہ السلام تخت تے بیٹھ جاندے نے تے بنیامین نو تخت تے ہی بٹھا لیندے نے، بنیامین نو تخت تے بٹھا لیندے نے تے آپ فرماندے نے تیرا نام کی ہے؟ غور کریں آج اللہ دے نبی یوسف علیہ السلام فرماندے نے تیرا نام کی ہے؟ تے کہندے نے بنیامین، کہندے نے میرا نام بنیامین ہے۔ یوسف نبی فرماندے نے بنیامین دا معنی کی ہے؟ آندے نے مشکل دا بیٹا، ابن مشکل۔ یوسف علیہ السلام فرماندے نے ایڈا کی مطلب ہے؟ کہندے نے جدوں میں پیدا ہویا سی میری ماں نو تکلیف ہوئی تے میری ماں فوت ہو گئی، آپ فرماندے نے تیری ماں دا کی نام ہے؟ جناب بنیامین کہندے نے او دا نام روہیل ہے۔ آپ فرماندے نے بیٹے کنے ہی؟ فرمایا 2 بیٹے نے یا 4 بیٹے نے۔ یوسف علیہ السلام انہاں دے نام پوچھی جا رہے نے، بنیامین نام دسی جا رہے نے، اتوں اللہ دی وحی دا انتظار ہے، اتوں اللہ دی وحی دا آرڈر ہے۔ جناب یوسف علیہ السلام وہ ڈیک دے پینے کدوں آرڈر آوے، نبی اپنی مرضی نال کام نہیں کرتا، اللہ دے آرڈر نال کام کردا ہے۔ اللہ فرماندے نے یوسف 38 سال دا بنیامین ہے، 38 سال دا اینی جدائی پی گئی ہے تے ہن تعارف کرا دے تے اللہ دا قرآن بول پیندا ہے وَلَمَّا دَخَلُوا عَلَى يُوسُفَ آوَى إِلَيْهِمْ أَخَاهُمْ وَقَالَ إِنِّي أَنَا أَخُوكَ فَلَا تَبْتَئِسْ بِمَا كَانُوا يَعْمَلُونَ۔ جناب یوسف علیہ السلام نے سنہری تاج، شاہی تاج لا کے پرے رکھ دیتا، آپ فرماندے نے اننی انا اخوک بنیامین، دھیان کر کے میں تے وہ تیرا ماں جایا پیر، میں تیرا برا یوسف۔ تے جناب بنیامین گلکھڑی پا لیندے نے، اور جانتے ہو نا مدتاں بعد برا ملن، پتر ملن تے برا ہون تے کی ہوندا ہے؟ گلکھڑیاں پا پا کے ملدے پینے، دوویں پراگ جپیاں پا پا کے ملی جا رہے نے تے روئی جا رہے نے۔ تے جناب یوسف علیہ السلام فرماندے نے فلا تبتئس بما كانوا يعملون، بھراوا ہن غم نہ کھا، جڑی ہوگی ہوگی، ہن تیرا وال بھی ونگا نہیں کر سکدے، بس جڑی ہوگی ہوگی۔ انہیں دسیا ہونا ہے نا یوسف علیہ السلام دسیا ہونے مینو بھراوا انج ماریا سی، انج مینو خوہ چ سٹیا سی، انج میں وکیا بازار مصر دے بازار چ، اور پھر مینو جیلاں دیاں داڑاں بھی پینیاں پیاں، تے بنیامین آندا ہوئے گا کہ میرے نال بھی بری کیتی نے رات، مینو بھی تانے دتے رکھ۔ تے یوسف علیہ السلام آندے نے فلا تبتئس، بس جڑی ہوگی ہوگی، ہن پریشان نہ ہوئی، اور نہ پریشان ہوئی بما کانوا یعملون، جڑے اے کر لیا انہوں نے کر لیا، بھراواں نے بھرا جو ہے جڑا کر لیا ہونا کہ کچھ بھی نہیں کر سکتے۔ اللہ کی دعا ہے اللہ میرا تیرا بھلا فرمائے، باقی انشاءاللہ پھر صحیح جو زندگی رہی تھے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ بیماراں واسطے دعا کرو اللہ شفا عطا۔ فَإِنَّ خَيْرَ الْحَدِيثِ كِتَابُ اللَّهِ
وخير الهدي هدي محمد